السلام علیکم۔ کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہوو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ 24 سال باہر ہو گئے نیں پردیس وچ، اور انہاں 24 سالاں چ کتنے سبق ملے نیں، کے کوئی حاصل ہویا ہے، کتنے دکھ اٹھائے نیں، کافی ساریاں پریشانیاں توں جناب میری گزرے ہاں۔ اج صرف اور صرف اس ٹاپک تے گل ہوے گی۔ جیہڑی عمر ہوندی ہے نا 17 توں 25 سال، ایہدے کوئی سمجھ نہیں آندی کتھے کم کرنے آں پئے، 1000 لینے آں پئے یورو، 2200 لینے آں پئے، کوئی سمجھ نہیں آندی ہے۔ اج دا جناب صرف اور صرف ٹاپک ایہہ ہے کہ پاسپورٹ کیوں ضروری ہے۔ حالانکہ کئی دوست آکھن گے، اوہ کرنا تے کم ہی ہے، پاسپورٹ نوں کے کرنا ہے سی، پاسپورٹ لے کے وی بالکل کم ہی کرنا۔ نہیں، نہیں، ایہہ بالکل غلط گل ہے۔ اوہدی وجہ میں تہانوں دسنا، اوہدیاں دو وجہ نیں۔ اک ایہہ کہ جس ویلے تسی پاکستان جاندے ہو، سب توں جناب تہاڈے سر تے تلوار اک ہوندی ہے کہ میری چھٹی نہ ودھ جائے۔ میں تھوڑا اگے جانا، آرام نال گل کرنا۔ جی دوستو، میں ایہہ نہیں کہندا تسی سویڈن ہی آوو، بالکل نہیں۔ یونان وچ کافی سال گزارن دے بعد، کیونکہ جو بندہ نواں ہوندا ہے نا، تے عمر وی 17 توں 25 سال ہوندی ہے، 18 کر لو، 20 کر لو، اس ویلے بالکل جناب میری عمر تہانوں کوئی سمجھ بوجھ نہیں ہوندی ہے، پر اوہدے فیصلے کئی کرنے ہوندے نیں جیہڑے، سوری، میں تھوڑا جیہا اوپر چڑھ کے آیا پہاڑی تے کافی نا، تے سپیڈ وچ، تے اوہدے وچ کافی غلطیاں ہو جاندیاں نیں۔ سپین ہے، اٹلی ہے، جرمنی ہے، پرتگال ہے۔ ویکھو نا، انہاں ملکاں جیہڑا وی بندہ، اینی لمٹ ہے، تہانوں جناب پاسپورٹ ملدا ہے 8 سال بعد، 10 سال بعد۔ یونان وچ لبھے ہین نیں پاسپورٹ، پر 100 چوں اک دو بندے نوں۔ تے اوہدی وجہ ایہہ ہے کہ اوہ بندیاں دے قیمتی سال ضائع ہو گئے نیں۔ پاکستان تے اوہ جاندے نیں، بہرحال اوہ ذہن تے سر تے اک تلوار ہوندی ہے، 5 سالاں چ 10 مہینے توں اوپر چھٹی نہ ہو جے۔ اوہ کدھر جائے دا بندہ؟ ایہہ حالانکہ اکثر میں ویکھیا دوست کئیاں ہور نا بندیاں دیاں پوسٹاں تے، اوہ جی مینوں تے 2200 یورو لبھدا ہے، میں انج آں، میں اوہ۔ یار، اوہ گل نہیں ہے۔ میں اوتھے رہ کے یونان کروڑاں روپیے کمائے نیں۔ گل ہوندی ہے عزت دی۔ قسم خدا دی، اوتھے کال کرو نا کسے نوں، واہ ہاں جی، ایہہ فلانا میرا کم، کل آویں، تینوں دساں دے۔ اگوں دوسری گل کرو نا، اوہ آکھدے نیں، واہ تینوں ελληνικά καταλαβαίνεις؟ بس، واہ تینوں زبان دی سمجھ آ گئی میں کی آکھیا۔ کافی ساریاں نا عزت جیہڑی ہے، ہن ساڈے لوک بحث وچ آ جاندے، نا جی میں بڑا خوش ہاں، میں یہ وہ۔ اک میری گل یاد رکھیو، میں تہانوں ایہہ نہیں آکھدا کہ تسی سویڈن آوو، ہمیشہ ملک اوہ چنو جتھے تہانوں کل نوں پیپر، PR، passport لبھے، چاہے جتھے وی تسی ہو، کیونکہ اس چیز دا اندازہ تہانوں پتہ ہے کس ٹائم ہونا ہے؟ جس ویلے تہاڈے سر توں نا پانی لہہ جانا ہے۔ اوہدی وجہ ہے کہ میں خود زندگی دے کئی سال اوتھے کڈھے نیں، اور ایہہ وی میں رہندا تے میں اونجے دا اونجے ہونا۔ اج جناب میری ٹکٹ لوو انگلینڈ، ٹکٹ لوو امریکہ ٹر جاؤ، ٹکٹ لوو کینیڈا ٹر جاؤ۔ ویلیو ہوندی ہے، راہ جائیے تے پتہ ہوندا ہے کہ اگلے آکھدے نیں، "اج ایس سائیڈ تے آ جاؤ بھائی جی۔" تے جیہڑے ساڈے والے نیں، اوہ عام کارڈاں والے، اوہ ماشاءاللہ فیر اونج ہی پتہ جی کس طرح ساڈے نال برتاؤ کردا ہے۔ اوہ مینوں ایہہ یاد ہے، اج توں 10 کو سال پہلاں اٹلی چلے، اونجے وزٹ واسطے، میرے نال اک پاکستانی، قسم اللہ جو جہاز وچ بہن لے، بس وچ جو بیٹھے نیں، اوہنوں بس دے وچوں جناب میری لاہ لیا نیں باہر۔ تے مینوں وی جناب، ظاہر ہے، اوہ ڈرائیور کہندا ایہہ وی پاکستانی ہے۔ انہاں اوتھے سانوں دو بندیاں نوں چیک کیتا۔ خدا دی قسم، اتنا غصہ آیا مینوں، کہندا کاغذ ہے نہیں؟ تے میں کہیا کاغذ ہے نیں تے تاں ہی اٹلی سفر کرن چلا نا۔ ہور کہاں؟ میں کہیا اسی دو ہی تینوں نظر آونے پئے، ہور کوئی بندہ نہیں ہے۔ کتنی بے عزتی دا مقام ہے یار، شرم نہیں آندی انہاں لوکاں نوں؟ اک تہانوں اوہ دے چھڈدی βεβαίωση یا 3 سالاں the card, اوہ اپنے آپ نوں سمجھدے نیں اسی پتہ نہیں کے شے واں۔ او اس یونان دے کارڈ دی وجہ توں ایتھوں بندے وچارے ملک چھڈن تے مجبور نیں، رینیو نہیں کر کے دیندے۔ جدوں ایپی ماکرو نا ہا کارڈ، اودوں انہاں دی ریکوائرمنٹ آہی کہ جناب اک خالی پاسپورٹ دی کاپی دینی تے رینیو کر کے ہفتے بعد کارڈ۔ اج کتنیاں بندیاں نوں ذلیل کر کے انہاں نے مارے اے۔ قسم اللہ دی، کتنا افسوس ہوندا اے یار۔ بڑا کجھ دتا اے یونان نے، ڈھیر سارے دتا اے، کوٹھیاں بنائیاں نیں، پچھے کے کے کیتا اے۔ ایہدا ایہہ مطلب تے نہیں ہے ساری زندگی اوتھے ہی کاٹ دو۔ کم تے ٹر جو جناب میری، سوا روٹی کھان توں او گریہہ گورا ہی چلدا رہندا اے۔ جروال کو ڈھل مٹ کرو، "توں روٹی نہیں کھادی اج، دن فائی اسی میرا۔" کنیاں گلاں سننیاں پئیاں۔ ایتھے وی آ کے جیہڑے سویڈش کمپنیاں لگے نیں، کدے پچھیو کسے کول، قسم اللہ دی موجاں کردے نیں۔ پر میرا اک تاں بندہ ڈینٹنگ پینٹنگ دا دوست سی پرانا، اوہ آیا، اوہ کہندا، "بھاجی، مینوں تے اک دو گڈیاں دا آکھدے نیں، ایہہ روال کو کرنی، میں تے بیٹھا ہی رہنا ویہلا۔" او میں کہیا، "پتر، توں سویڈن وچ ایں۔" تے گل کرن دا مقصد اے، میرا جیہڑا مین مقصد اے نا، تسی چاہے جتھے وی ہو، جیہڑے تہاڈے زندگی دے قیمتی سال نیں نا، 20 سال توں 25 کر لو، میں اگے 17، 18 وی کہہ دتا اے، اکثر دوست بحث کرنا شروع کر دیندے۔ 20 توں 25، 30 سال جیہڑے نیں نا، ایہدے تسی کجھ کر سکدے ہو۔ اس ملک دا انتخاب کرو جتھے کل نوں تہاڈی شادی ہونی اے، بچے ہونے نیں، تسی سدا نہیں کواریاں رہنا۔ کیونکہ ایہہ انبھول عمر ہوندی اے، نہیں پتہ ہوندا تہانوں۔ کم از کم میں کتنی واری سفر، یونان توں میں 18 واری سفر کیتا اے پاکستان۔ قسم خدا دی، ہر واری آئی، او یار میری چھٹی نہ ودھ جے۔ او اے میں 20 دیہاڑے رہنے، میں مہینہ رہنے، ہر واری سر تے تلوار والا حساب اے۔ ہن جا کے جتھے دل میں رہواں۔ گل کرن دا صرف اور صرف مقصد اے کہ صدقہ جاریہ ہوندا اے۔ اگر تسی کسے نوں صلاح دیندے ہو نا، تے اوہ وی رب کہندا اے، اگر تینوں کوئی راستہ پتہ اے، اوہ دس کسے ہور نوں وی، تے بھلا ہوندا اے۔ ایہہ صدقہ جاریہ ایہنوں آکھدے نیں۔ تے میرے صرف ویڈیو بنان دا مقصد اے کہ میں پاسپورٹ دا کیوں ناں لیا اے کہ ایسا ملک ڈھونڈو جتھے تہانوں 10 سالاں نوں، 12 نوں، 15 سالاں نوں پاسپورٹ ملے اور تسی کل نوں اپنے بچیاں نال، اپنی فیملی نال جتھے دل کرے جا سکدے ہو۔ ہاں جی، تے اپنا بہت زیادہ خیال رکھو، خوش رہو تے خوش رکھو۔ رب سوہنے دے حوالے۔